تے کیا رب نے نال مصابراں دے، اجر صبر والا تتے تا نائیں۔ میں تے ظالم دی واگ آزاد کیتی، لواں پکڑ لیندے اچا ساہ نائیں۔ تے بول مرغی یعقوب دا تولیا میں، او دتا 40 سال روا نائیں۔ یوسف نے حسن دا مان کیتا تے دتا اٹیاں مل پوا نائیں۔ تے سلیمان نوں مان سلطانیاں دے، او دتے اوس تیں بھٹھ اے چکا نائیں۔ کر کر عاجزی معافیاں منگدے رہے، تے دسو بخشدا رہیا گناہ نائیں۔ تے ہو کے چور تے چور تھی چتر بندے، اے گل سمجھدے بے حیا نائیں۔ ایتھے چوریا چکے نے چودھری، اور رہی ماڑیاں دی کائی جا نائیں۔ ایمان کمزور ہو گئے، اے بھین سمجھدے پئے بھرا نائیں۔ ماں پتراں توں ڈر کھاوندی اے، اور نیت کسے دی رہی صفا نائیں۔ تے رچ گیا رام اسلام نٹھا، او قدر جھوٹ دی سچ دی جا نائیں۔ سارے ڈھڈ دی ڈھڈ وجاوندے نے، اے پیر اک تر دے سدھے راہ نائیں۔ تے ہر کوئی اپنے آپ دی خیر منگے، او کوئی رہے نہ رہے پرواہ نائیں۔ توبہ توبہ کر ٹھگیاں کری جاندے، تے نالے آکھدے لاوندے دا نائیں۔ تے زبان گالے مناں تے مانیاں دی، او بول تولیے اتردا اے پا نائیں۔ بن کے بادشاہ ظلم کما رہے نے، تے خوف کسے نوں رہیا خدا نائیں۔ تے اتوں کرن پیار غدار وچوں، اے جھوٹی چا کردے اصلی چا نائیں۔ لیرو لیر نہ اج کشمیر ہوندی، او دیندے لیاقت نوں آپ مروا نائیں۔ تے مار شیر دی گدڑ بنے بہادر، تے کھا کھا حرام تے ہووے پچا نائیں۔ ویکھ لئی دا انہاں دی بہادری نوں، تے کھڑا ہوندا جے جناح نائیں۔ تے ملی آپ کشمیر تقدیر ولوں، تے ہتھوں ہتھی پیا اے گوا نائیں۔ مسلمان تے سرے میدان ہو جا، ایویں حق نوں پیا دبا نائیں۔ تے کر دے اللہ انشاءاللہ، اور رہنا ظالم دا نام بقا نائیں۔ اقبال تے راہ وچ زوال آؤنا، تے سدا گل رہنی ایسے دا نائیں۔ تے شاہوکارا مسایاں دا حق پارا، اے لکھیا ویکھ لے گل خطا نائیں۔ او بھت اولے کیوں بیٹھ کے کریں گلاں، تے وانگ عورتاں مکھ چھپا نائیں۔ جے ہے حیاتی دنیا وچ باقی، تے کوئی سک دا ودھا اے گھٹا نائیں۔ عادت تیری وی ایہو قصور مندا، تے ایویں ہورناں دے متھے لا نائیں۔